میٹو ورڈ دی دنیا دے دوستو السلام علیکم۔ تمام تر دوستوں کو گزارش ہے کہ سارے چینل کو اگر سبسکرائب نہیں کیتا تو سبسکرائب کر گھنو تاکہ انفارمیشن توڑے کل پوردی رہے۔ دوستو آج اساں فرشتیاں دے بارے گال کرے سوں، کل شیطان دے بارے گال کرے سوں، اس تو اگلی نشست حضرت آدم علیہ السلام دے بارے گال کرے سوں۔ تے دوستو فرشتے بہوں وڈی مخلوق ہیں کہ بہوں وڈی طاقتور ہیں، انہاں دی شکل و صورت کی ہو جی ہے یہ صرف اللہ رب العزت جان دیں۔ فرشتے اتنے زیادہ ہیں کہ ایسا انہاں کو گنتی نہیں کر سکتے۔ یہ فرشتے کچھ کھاندے پیندے بھی کہنی کیونکہ اللہ رب العزت نے انہاں کو بنایا ایویں ہے۔ یہ صرف اللہ رب العزت دی عبادت کریں دیں۔ لکھاں فرشتے ایویں عبادت کریں دیں، ایویں نماز کھڑے رہن دیں، قیامت تک بھی کھڑے رہ سن تے اللہ رب العزت دی تعریف بیان کرے سن۔ تے ہی طرح رکوع تے سجدے لکھاں تعریفاں کرے سن۔ اللہ رب العزت نے فرشتیاں کولوں دنیا دے مختلف کام کی دن۔ انہاں دے سب تو وڈے تے مشہور فرشتے حضرت جبرائیل علیہ السلام ہن جو حضور اکرم صلی اللہ علیہ وسلم کول وحی یعنی اللہ دا پیغام چاہ کے آندے ہن۔ جداں اللہ رب العزت دا ایک بندہ یا بہوں سارے بندے ملتے اللہ رب العزت دی عبادت کریں دے ہن تے اللہ رب العزت دے فرشتے انہاں کولوں جمع تھی ویندن، مغفرت واسطے دعا کریں دے ہن۔ دوستو فی الحال اتنا ہی، انشاءاللہ کل حاضر تھی سوں۔ شکریہ، السلام علیکم۔